منگتوں پہ کرم اے گنج شکر منگتوں پہ نظر اے گنج شکر آباد رہے تیرا پاک پتہ منگتوں پہ نظر ہے گنج شکر سارے مل کے پڑھ لو منگتوں پہ نظر ہے گنج شکر آباد رہے تیرا پاک پتہ اے خواجہ قطب کے نور نظر اے خواجہ قطب کے نور نظر آباد رہے تیرا پاک پتہ منگتوں پہ نظر ہے گنج شکر آباد رہے تیرا پاک پتہ منگتوں پہ نظر ہے گنج شکر اور تیری دید کو سارے عید کہیں سارے تجھ کو فرید فرید کہیں تیری دید کو سب عید کہیں تیری دید کو سب عید کہیں سارے تجھ کو فرید فرید کہیں دیتے ہیں صدا خواجہ کلیر آباد رہے تیرا پاک پتہ منگتوں پہ نظر ہے گنج شکر آباد رہے تیرا پاک پتہ اے خواجہ قطب کے نور نظر آباد رہے تیرا پاک پتہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود لامحدود حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ راحت قلب و سینہ حضور جان جانا احمد مجتبی حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات ببرکاتی ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد اج دا خوبصورت جمعۃ المبارک جس کے اندر میں تے تسی حاضر ہاں پچھلے جمعے اعلان کیتا سی میں کہ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر علیہ رحمہ آپ دے بارے چند باتاں تواڈے گوش گزار کرن دی سعادت حاصل کرانگا لیکن کیونکہ میرے شہر دے بے تاج بادشاہ حضرت سید عبداللہ شاہ المعروف بابا بلے شاہ قصوری علیہ رحمہ آپ دا عرس مقدس ہے تو کچھ آپ دیاں گلاں کرانگے کچھ آپ دیاں گلاں کرانگے یہ دونوں ہستیاں ہی ایسیاں نے انہاں دی زندگی دی اتنی کرامات نے کہ ختم ہونے والیاں نے تو
خالق کائنات نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ، فرمایا اللہ کو ڈرو وکونوا مع الصادقین، فرمایا یاری جدو بھی لایا جے چنگیاں بندیاں نال لایا جے، کسے پیڑے بندے نال یاری نہ لایا جے، یاری جدو بھی لائیو جے چنگے بندیاں نال لایا جے، بیلی چنگے بندے بنایا جے، سجن چنگے بندے بنایا جے، پیڑیاں نے لڑ نہ لگ جایا جے۔ جویں کہندے نے بندے دیاں اگلیاں پچھلیاں سب نسلاں شامل کر کے نا تے اونوں کہندے نے کل، کہندے نے کہ کل نوں لاج نہ لا لویں، کسے پیڑے بندے نال یاری لا کے یاری جدوں بھی لانی ہے کسے چنگے بندے دے نال لانی ہے، یاری چنگے بندے دے نال لانی ہے۔ تا میرے رب نے فرمایا کہ ایک تے میں ڈیوٹی یہ لائی کہ میرے کولوں ڈرو، اور دوسرا فرمایا میرے چنگیاں نال یاری لاؤ۔ عرض کیتی یا اللہ جے چنگیاں نوں بیلی بنا لئیے تے دیں گا کی؟ فرمایا قرآن پڑھو، جو چنگیاں دی نسبت کتا بہ جائے، جو کتا چنگیاں دے نال مل جائے تے میں کتے نو جنت دے دینا، تے بندہ تے پھر بھی اشرف المخلوقات ہے، یہ بندہ تے پھر بھی اشرف المخلوقات ہے، جے اے چنگیاں دی صحبت وچ بیٹھ جائے تے میں اینوں کیوں نہیں جنت عطا کراں گا۔ حضرات میرا دل کردا ہے میں اللہ دا قرآن پڑھا کہ انہاں نو مقام ملیا کیویں؟ تسی بھی انسان جے، میں بھی انسان، ہر بندہ انسان ہے، ویکھنا ہے کہ انہاں نو اے مقام تے مرتبہ ملیا کیویں؟ سبحان اللہ فرماؤ تے میں اللہ دا قرآن پڑھا۔ سبحان اللہ کہنے چ کوئی حرج نہیں۔ بال جڑے نے تسی ہولی بولو تے جڑے بڑے جے تسی اونچی بولو، بالاں نے تسی بالکل نہیں بولنا، میں بڑیاں دی آواز سننی ہے، بڑے بولو گے تے پھر گل ٹرے گی، اونچی فرماؤ سبحان اللہ۔ اجے بھی کئی بندے چکدے پے نے کتے سبحان اللہ بولاں تے میں شہید ہی نہ ہو جاواں، کچھ بھی نہیں ہوندا تانوں، اونچی فرماؤ سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ دوسرے مقام تے پروردگار نے ارشاد فرمایا، اللہ نے فرمایا الا ان اولیاء عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون۔ تیسرے مقام تے پروردگار نے ارشاد فرمایا والذین یبیتون لربهم سجدا وقیاما۔ ان ساریاں دا ترجمہ یہی بندا ہے نوجوانوں، پروردگار نے فرمایا جڑا بندہ ساری رات جا کے اللہ اللہ کرے، جڑا رات جگے کرے، فرمایا ساری رات اللہ اللہ کردا رہے، فرمایا اونی رات اللہ اللہ کردیاں گزر جائے، او فرمایا اللہ دا بندہ بن جاندا ہے۔ نوجوانوں پروردگار نے فرمایا میرے بندے انج دے وی نے جنہاں دیاں راتاں سجدے دے اندر گزر جاندیاں، جنہاں دیاں راتاں قیام دے اندر گزر جاندیاں، جنہاں دیاں راتاں رکوع دے اندر گزر جاندیاں، انہاں دا قیام ختم نہیں ہوندا میری رات مک جاندی، انہاں دا رکوع ختم نہیں ہوندا فرمایا میری رات مک جاندی، انہاں دا قیام ختم نہیں ہوندا میری رات مک جاندی۔ عرض کیتی یا اللہ انہاں نوں مقام کی عطا فرمانا ہے؟ فرمایا میں پھر انہاں دا بن جانا، او میرے بن جاندے نے۔ نوجوانوں حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا امام حسن تے امام حسین نوں سلا کے اللہ دی عبادت دے وچ مصروف ہو جاندیاں نے۔ نوجوانوں سردیاں دیاں ٹھنڈیاں تے لمبیاں راتاں حضرت سیدہ فاطمہ زہرا دا ایک سجدہ ختم نہیں ہوندا، اللہ دی رات ختم ہو جاندی ہے۔ عرض کردیاں نے یا اللہ ایڈی چھوٹی رات بنائی تیری بندی فاطمہ زہرا دا ایک سجدہ ختم نہیں ہویا، تیری رات ختم ہو گئی ہے، یا اللہ بڑی رات لمبی رات بنا دے، تیری بندی فاطمہ زہرا دل کھول کے عبادت کر لے۔ نوجوانوں جدو انج دی عبادت کرن والی ماں ہوئے پتر حسن تے حسین ورگے پیدا
انج دی ماں ہوئے تے پتر حسن تے حسین ورگے پیدا ہوندے نے، انج دیاں ماما ہون تے پتر خواجہ بختیار کاکی ورگے پیدا ہوندے نے۔ میں آگے چل کے عرض کرنا، انج دیاں ماما ہون تے پتر بابا فرید الدین ورگے پیدا ہوندے نے، انج دیاں ماما ہون تے پتر غوث پاک ورگے پیدا ہوندے نے۔ ہولی ہولی سبحان اللہ فرماؤ، اچھی فرماؤ ذرا سبحان اللہ۔ یہ تا مٹھا جا ترجمہ میں عارفان دے سلطان کو کرا دیں بھائی، اچھی فرماؤ سبحان اللہ۔ جن جن میرے نال جانا ہے او فرمائے بھائی سبحان اللہ۔ نوجوان عارفان دے سلطان العارفین رحمت اللہ علیہ آ فرما دینے راتی رکھتی اونا نیند نیاوے تے دینے بہت حیرانی ہو عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہو کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہو میں قربان ہونا تھی باہو جنہ ملیا پیر جلانی ہو۔ میں قربان اونا تھی باہو جنہ ملیا پیر جلانی ہو۔ انہ دیا راتہ سجدے تے قیام اچ گزر جاتے یانے ماں نیک ہوئے نا تے پھر پتر بھی خواجہ بختیار کاکی ورگے پیدا ہوندے نے۔ کتاباں دے وچ میں پڑھے بابا فرید الدین رحمت اللہ علیہ دے مرشد دا نام ہے حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ۔ حضرت بختیار کاکی دے مرشد دا نام ہے حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ۔ آپ دے مرشد کامل دا نام حضرت خواجہ خواجگان ہند الولی نائب رسول عطائے رسول حضرت خواجہ خواجگان خواجہ معین الدین چشتی اجمیری سجری رحمت اللہ علیہ۔ آپ دے مرشد کامل دا نام حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ تعالی علیہ۔ اگے میں گندا جاما اے او نے جنہ دیا ماما بھی نیک سانے۔ اگر ماں اپنا کردار اج انج دا اپنا لوے تے اج بھی فرید ورگے پیدا ہو سکتے ہیں۔ اگر ماں اج نیک بن جاوے تے اج بھی داتا گنج بخش علی حجویری ورگے پیدا ہو سکتے ہیں۔ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دی عمر پاک جدو 4 سال تے 4 مہینے تے 40 دن ہوئی یا 4 دن ہوئی تے آپ دے اماں جان نے لیا بیٹے نو تو قاری صاحب کو لے کے چلیاں گئیاں، استاد جی میرے بچے نو قرآن پاک پڑھا دیو۔ تے قاری صاحب نے فرمایا باجی جی ٹھیک ہے۔ استاد محترم نے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ پڑھیا قاعدہ شروع قرآن لگے تے عرض کی تھی استاد جی کوئی قرآن پاک تو شروع کراؤ۔ میں کہتا پڑھیا۔ استادہ نے جدو قرآن پاک شروع کرایا فرمایا پڑھ سورۃ فاتحہ الحمدللہ رب العالمین۔ لیکن خواجہ بختیار پاک خاموش۔ فرمایا سیقول السفہاء دوسرا سپارہ پڑھو، پھر بھی خواجہ صاحب خاموش۔ فرمایا تیسرا سپارہ پڑھو، پھر بھی خاموش۔ نوجوانوں پہلا سپارہ پڑھایا، دوسرا سپارہ، تیسرا، چوتھا، پنجواں، چھواں حتیٰ کہ 10 سپارے پڑھا دیتے۔ خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ بابا فرید الدین دے مرشد کامل خاموش رہے۔ میں کتاب کے اندر پڑھیا ٹردیاں 15واں سپارہ پڑھایا، آپ نے پڑھنا شروع کر دیتا۔ نوجوانوں کتاب کے اندر 14 سپارے، دوسری کتاب کے اندر 15 سپارے آتے ہیں۔ آپ نے پھر جدو 16واں شروع کرایا آپ نے اگے پڑھنا شروع کر دیتا۔ استاد محترم نے فرمایا بیٹا پہلے 14 یا 15 سپارے پڑھائے او نہیں پڑھے، اے پڑھنا کیوں شروع کر دیتا؟ عرض کی تھی استاد جی میری ماں پہلے 14-15 سپاریاں دی حافظہ سی، تہجد دے ٹائم اٹھ کے انہاں نوں نفلاں دے وچ پڑھدی سی۔ میں ماں دے شکم وچ رہیا واں 9 مہینے ماں دے کولوں سن کے ماں دے پیٹ وچ انہاں دا حافظ بن گیا۔ ماں دے پیٹ وچ انہاں دا حافظ بن گیا سی۔
وہ ماما ڈرامے ویکھن والیاں نہیں سن، وہ ماما فلماں ویکھن والیاں نہیں سن، وہ ہندوؤں دی رسماں اپنان والیاں ماما نہیں سن، وہ ماما سر تو دوپٹا نہیں سن لین دیندیاں، وہ ماما دودھ پلاندیاں سن تے بچے نو قرآن دی لوری دیندیاں سن۔ ناراض نہ ہونا، وہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا، وہ ماما خامد دے کے بول دیاں نہیں سن، حیا کر دیاں سن۔ جدو ماں انج دی ہوئے پتر انج دا ہوندا ہے۔ بھائی اونچی فرماؤ سبحان اللہ۔ ملتان دا علاقہ بابا فرید الدین رحمت اللہ علیہ دے نال مرشد دی ملاقات ہوئی تے مرشد نے فرمایا بیٹا کی پیا پڑھنا ہے؟ بابا فرید دا بچپن مبارک ہے، ابتدائی تعلیم ماں پیو کو حاصل کر لئی تے اگے دوسری تعلیم حاصل کرن واسطے ملتان دا علاقہ کتھو وال اتھے جا کے درس دے اندر تعلیم حاصل کر رہا۔ مرشد دے نال ملاقات جدو ہو گئی نا تے پیر نے فرمایا پترا کیڑی کتاب ہے؟ عرض کی تھی استاد جی پیر جی نافعہ کتاب ہے، نافعہ پہ پڑھنا۔ آپ نے فرمایا پتر نافعہ پڑھا کر بڑا نفع دے گی۔ بابا فرید نے انج نگاہ اٹھا کے ویکھی تے جدو چہرے تے گئی نا خواجہ بختیار ایڈا سونا آندے نے مینوں او تعلیم بھول گئی اے لگ گئی، لگن ادھر دی لگ گئی۔ آندے نے پھر میں ملتان علم پڑھیا میرے ملتان چھڑیا تے سیدھا مرشد کامل دے پیچھے جا پہنچا۔ مرشد نال ملاقات ہو گئی، مرشد نے پھر چلے کرائے ایک جگہ تے پیر نے فرمایا رات ساری جدو گزر گئی نا، جدو ساری رات گزر گئی تے پیر نے فرمایا اٹھ فریدہ ستیا تے تو چاڑو دے مسیت ماتا کوئی بخشیا مل جائے ہیں، جا اٹھ نا فریدہ جو اٹھ نماز پڑھئے۔ فرید الدین اٹھے، فرمایا وضو کرنا ہے، لوٹا لیا تے پانی ٹھنڈا سی، آکھیا میرے پیر نو تکلیف ہوئے گی، گرم کران واسطے ویکھیا ایک گھر ہے، جا کے دروازے نو دستک دیتی، اندروں آواز آئی کون؟ جی میرے پیر نے وضو کرنا ہے تے پانی گرم دی ضرورت ہے، پانی گرم کروان واسطے لے کے آیا۔ سردیاں دی یک ٹھنڈی رات ہے، بی بی نے جدو دروازہ کھولیا تے انج ویکھیا تے بابا فریدہ اونچا لمبا قد ویکھیا تے سونی اکھ تے ویکھ کے حیران رہ گئی، کہن لگی نوجوانہ انج پانی نہیں دینا، اکھ مول لگے گا، اکھ دے دے پانی گرم کرا کے لے جا۔ بابا فرید رحمت اللہ علیہ نے سوچیا کہ اگر میں اکھ دے دے ماں تے میرا پیر گرم پانی نال وضو کر لے تو سودا جڑا ہے نا کوئی مہنگا ہی نہیں۔ فرمایا بی بی چھری لے کے آ، کتاب چاہتا ہے بی بی چھری لے کے آئی، بابا فرید نے اکھ کٹ کے دیتی تے پانی گرم لے لیا۔ نوجوانوں پانی گرم لے کے بابا فرید رحمت اللہ علیہ مرشد بارگاہ دے اندر گئے۔ مرشد جدو ویکھیا میرے فرید دی اکھ تے پٹی لگی ہے، یا آپ نے ہاتھ رکھے آؤ۔ حضرت خواجہ بختیار کاکی نے فرمایا پترا فریدہ کی ہویا تے اپنی آنکھاں میں جو پانی آندا ہوئے، کوئی پوچھے تیری آنکھ تے کی ہویا؟ آپ آیا نے جی آنکھ جو پانی آیا آنکھ آئی ہے۔ بابا فرید رحمت اللہ علیہ نے مرشد نے پوچھے آؤ فریدہ آنکھ تے کی ہویا؟ عرض کی دی لاج پالا آنکھ آئی ہوئی ہے۔ فرمایا فریدہ پٹی لا دے ہاتھ پیشاں کر لے آنکھ آ گئی، پٹی لا تیری آنکھ آ گئی ہے۔ نوجوانوں بابا فرید نے جدو پٹی لائی ہاتھ پیچھے کیتا تے آنکھ صحیح سلامت ہے۔ مرشد نے فرمایا لائی لجپالاں دے لجپال دے نال ہے، فرمایا کسی بے لجے دے نال لڑتے نہیں نہ لگیا، فرمایا تو میرے نال لائیے، فرمایا آنکھ آ گئی ہے، آنکھ صحیح سلامت ہے۔ بابا فرید رحمت اللہ علیہ دی نوجوانوں حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ آپ ٹرے ٹرے اجے مرید نہیں ہوئے، مرید ہون دے واسطے اتنے بزرگ ٹر پہ حضرت خواجہ نجم الدین کبرا رحمت اللہ تعالی علیہ اور حضرت زکریا ملتانی رحمت اللہ علیہ اور حضرت بابا فرید رحمت اللہ علیہ ٹرے حضرت بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ علیہ ملتان شریف چلے گئے۔ عرض کی تھی لاجپالا مرید ہونے واسطے آئے، یا بزرگاں نے ویکھیا فرمایا تیرا نصیب اوتھے تیرا نصیب میرے کول، تے بابا فرید نو ویکھ کے کہنے لگا تیرا میرے کولو نہیں ہے، تیرا جڑا نصیب ہے نا
فرمایا او بختیار کاکی کو لے حضرت خواجہ بختیار کاکی دے کول تیرا حصہ ہے فرمایا فیض اتھوں ملے گا فرمایا روٹی کھا لو نکرانی آئی ہاتھ تلان واسطے کھانے دا وضو قرآن واسطے پہلے دونوں بزرگاں نے ایک لوٹے دے بچوں ہاتھ تولا تے پانی بچ گیا تے بابا فرید دی واری آئی تے آپ نے او پانی بھی ختم کر دیتا فرمایا بی بی ہور لیا بی بی لوٹا لے کے گئی ہور پانی لے کے آئی پھر لوٹا لے کے گئی ہور پانی 2 لوٹے آپ نے 2.5 استعمال کر لے سارے دوست بھی آپ دے ویندے رہے تے بی بی بھی ویندی رہی آپ نالے بی بی ال ویکھیا تے نالے آسمان وال ویکھیا نوجوانوں بی بی ٹوری ٹوری مرشد آپ دے مالک دے کول گئی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ علیہ فرمایا سنا عرض کی دی لاج پالا وہ جڑے 2 بزرگ نے انہاں تے پونے کو لوٹے دے نال ہاتھ دھو لے لیکن اے جڑا بزرگ ہے نا انہاں نے 2 تے 2.5 استعمال کرنا تے نالے میرے نے ویکھی گئے نوجوانوں خواجہ بہاؤدین نقشبند رحمت اللہ علیہ آپ نے فرمایا فریدہ انج کر کے غیر مار عمل نہیں ویکھی داؤ حضرت بابا فرید الدین عرض کی دی لاج پالا میں غیر مار عمل نہیں ویکھیا اچانک میرا دھیان پہ گیا تے میں ویکھیا اون دی پیشانی دے تے کافرہ بی بی لکھیا میں آکھیا ایڈے وڈے پیر دی نگرانی ہووے تو دخل جاوے گل پھبدی نہیں میں آسمان وال ویکھنا شروع کر دیتا نالے ہاتھ دھوتی جا رہا وا نالے بی بی دی قسمت دھوندا رہا میں ایندا نا جہنمیاں دی لسٹ چوں کڈ کے جنتیاں دی لسٹ وچ لکھا دیتا حق فرید یا فرید حق فرید سارے بولو یار کوئی تو انہوں شہید ہون دا خطرہ تھا میں اچھی بولنا گا کہ کدھے شہید نہ ہو جاؤں ہاتھ چکو خا جنہوں خطرہ ہے تو انہوں سارے انہوں خطرہ ہوں میں دسو کران کے ایک خطرہ دل چو کٹ کے اچھی بولو حق فرید یا فرید تو پھر میں نو کہن دیو بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دیں دے بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دیں دے لکھ لو قلم والی تحریر بدل دیں دے لکھ لو قلم والی تحریر بدل دیں دے بابا فرید رحمت اللہ علیہ نو چونکہ شکر دا بڑا شوق سی میں بالکل تو انہوں مفصل آپ دا ذکر نہیں سنا رہا میرا ارادہ تفصیلہ نہیں سنان رسی لیکن چونکہ آج عورت سے میرے بابا بلے شاہ رحمت دا لیکن میں چیدہ گلنا سنا کے تے آپ دا ذکر شروع کرن لگا ٹائم دا تے پتہ نہیں لگتا ساڑھی ایک گل بھی ہوئے حضرات توجہ فرماؤ آپ نو شکر دا بڑا شوق سی آج میں نو دوستہ نے فون تے کیا میں پچھلے جو میں اعلان کیتا کہندے جی شادی بھی آپ دی سنانی جے میں کہ ضرور سناواں گے انشاءاللہ تو بہرحال یہ چیزاں بڑیاں لمبیاں لینتھی ہوندیاں نے بڑا کام لمبا ہو جائے گا آپ نو شکر دا بڑا شوق سی بابا فرید رحمت اللہ علیہ سامنے ہو تاجر گزرے شکر لدی انہوں نے بورے لدے نے کھچران دے ہوتے بابا فرید رحمت اللہ علیہ نے فرمایا کی یہ میاں انہوں نے پتا سی کہ بابے نو شکر دا بڑا شوق ہے انہیں اجودن نو پاک پتن بڑھایا ہے ہون انہیں توڑا لوا لینا جیسے کیا شکر ہے انہوں کا پیر جی یہ نمک ہے آمین فرمایا نمک ہی ہوئے گا
پھر نمک ہی ہوئے گا۔ وہ جدو گہنا منڈی انہوں نے جا کے روپے سیر ویچیاں، ویچ کے شکر فارغ ہونا جدو توڑیاں دا منہ کھولیا تے وہ جناب چوانی سیر نمک نکلیا۔ انہوں نے کہا تسی کہندے ہو شکر ہے، یہ تے نمک ہے۔ انہوں نے کہا جناب اسی تے گھروں شکر لے کے آئی سی، ہن پتہ نہیں نمک کیویں بن گیا ہے۔ ایک دوجے ال ویکھی جا رہا ہے تے ویکھی جا رہا ہے تے بس ویکھی جا رہا ہے۔ انہوں نے کہا یہ اس بابے دا کمال جے، اس بابے دا کمال ہے جنہاں نال آپا کیا سی کہ اے جناب اے شکر نہیں اے نمک ہے۔ نوجوانوں تاجر ٹورے ٹورے بابا فرید رحمت اللہ علیہ کو لے آئے، آگے کہنے لگے بابا جی مہربانی کرو اساں بڑے غریب ہاں، بابا نمک نہیں سی شکر سی۔ بابا فرید رحمت اللہ علیہ نے فرمایا شکر سی، کہنے لگے جی شکر سی، فرمایا چلو شکر ہی ہوئے گی۔ ٹورے ٹورے گئے جو جا کے توڑیاں دے منہ کھولے، نوجوانوں پہلا شکر تو نمک بنیا، پھر نمک تو شکر بنیا۔ کل ٹوری ٹوری اولیاء اللہ کو چلی گئی، اللہ تے ولی بول کے کہنے لگے ایک جدا بابا ہے جڑا شکر دی نمک بنائی جاندا ہے، نمک دا شکر بنائی۔ ایک کنج دا بابا ہے جڑا شکر دی نمک تے نمک دے شکر بنائی جاندا ہے۔ ایک کنج دا بابا ہے۔ نوجوانوں جدو یاری لگ جائے تے پھر کام انجی ہو جاندے نے۔ اللہ والیاں دے منہ دے وچوں جڑی نکل جائے او اللہ پوری فرما دیندا ہے۔ اس واسطے میں آنا ایک بار تو ہو جائے سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ ایک بار تو ہو جائے سونے دا، پھر ساری خدائی۔ شیر بڑا سوکا، سارے شامل ہو جاؤ۔ ایک بار تو ہو جائے سونے دا، پھر ساری تیری ہے۔ ایک بار تو ہو جائے سونے دا، پھر ساری۔ نوجوانوں بابا فرید رحمت اللہ علیہ دی خدمت جاب دا مرید آیا، آکے کہنے لگا لجپالا میری بیٹی دی شادی ہے، میرے واسطے کوئی بندوبست کرو، میری مدد فرما دیو۔ بابا فرید رحمت اللہ علیہ نے فرمایا آؤ اٹ میرے کو چک کے لے آؤ۔ وہ ٹوریا ٹوریا گیا، ایک اٹ جو چک کے لے آیا۔ بابا فرید رحمت اللہ علیہ نے بسم اللہ پڑھی، سورت فاتحہ پڑھ کے پھونک مار دی تھی۔ پھونک مارن دی دے اٹ سونے دی بن گئی۔ فرمایا جا چلا جا اپنی بیٹی دی شادی کر لے۔ نوجوانوں دے ذہن وچ لالچ آ گیا، کہنے لگا میں تو اٹاں چک کے لے جانا۔ بابے نے بھی سورت فاتحہ پڑھی ہے، میں بھی سورت فاتحہ پڑھاں گا، بڑا بڑا سنارا بن جاواں گا، بڑا مال و دولت میرے کو لے آ جائے گا۔ اتھوں 5-7 اٹاں لئیاں، ٹوریا ٹوریا اپنے گھر چلا گیا، اپنے بچیانو بٹھا کے کہہ لگا سورت فاتحہ پڑھو۔ ساری رات سورت فاتحہ پڑھ دے لے۔ بابا فرید رحمت اللہ علیہ آپ دے غلام ساری رات سورت فاتحہ پڑھی جا رہے۔ جدو صبح ہوئی پھر چڑھیا ویکھیا اٹاں دیاں اٹاں، ٹورے ٹورے اٹاں لے کے بابا جی کو لے آ گئے، آ کے کہنے لگے لجپالا اٹاں تو سیوی اٹھو لئیے، اٹاں اسی اٹھو لئیاں نے۔ تساں بھی اللہ دا قرآن پڑھیا، اساں بھی اللہ دا قرآن پڑھیا، تساں بھی اس نبی دا کلمہ پڑھیا، اساں بھی اس نبی دا کلمہ پڑھیا۔ تہاڈا بھی رب ہوئے ساڈا بھی ہوئی رب ہے۔ تساں بھی سورت فاتحہ پڑھی، اساں بھی سورت فاتحہ پڑھی، لیکن تہاڈے پڑھن دے نال اٹ سونے دی بن گئی، ساڈے پڑھن دے نال اٹ دی اٹی رہی ہے۔ بابا فرید نے مسکرا کے فرمایا او چلا ہویا اٹ نو سونا بنانا واسطے پہلا زبان بھی فریدی ہونی۔
اس واسطے میں آنا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی نوجوانوں بابا فرید الدین رحمت اللہ علیہ آپ نے مریدان زمین عطا فرمائی جب مریدان زمین عطا فرمائی نوجوانوں بابا فرید نے مریدان زمین عطا فرمائی وہ تو قبضہ گروپ بھی آ گئے وہ کہنے لگے زمین ساڑی ہے بابا فرید نے فرمایا زمین ساڑی ہے کہنے لگا دوسرا قبضہ گروپ تو آنے کل پروف کوئی کاغذات آپ نے فرمایا فقیران کل کاغذات نہیں ہو دے فقیران کول کوئی ایسی چیزاں انہاں زمین دی جائیداداں دی لوڑ انہاں دنیا دی لوڑ کوئی نہیں انہاں اللہ دے نال یاری دی ضرورت ہوندی ہے کوئی شے میرے کول کوئی نہیں انہاں آکھیا پھر زمین تہاڈی نہیں نوجوانوں بابا فرید الدین رحمت اللہ علیہ آپ نے قاضی نو فرمایا آجو چل کے زمین کول پوچھ لینے جو زمین بول کے آکھے میں فرید دیاں پھر من جاؤ گے کہنے لگے بابا کبھی زمینہ بھی بولیاں بابا فرید نے فرمایا کسی اور دی ہوئے تے نہ بولے ساڑی زمین بول پوے گی قاضی تے قبضہ گروپ ڈرے ڈرے بابا فرید نال زمین دے کو لے آئے قاضی آکے کہنے لگا زمینیں دس کے دیئے زمین بچوں آواز آئی قاضی اکل دیا یعنی آپ بھولے کھے بچ نہ روی میں دنیا دی زمین بھی فرید دیئے اور جنت بھی فرید دیئے اے زمین دنیا دی بھی فرید دیئے تے وہ جنت بھی فرید دیئے تا میں نے ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی میں سید زادے دا ذکر شروع کرن لگا اس تو پہلے میں خراج تحسین پیش کرانگا ساڑی مسجد آل رسول نسل رسول خون رسول آئے نے پیر سید عمران احمد شاہ ولی صاحب زیدہ مجدو آپ دے چھوٹے بھائی نے میں بندہ بھیجیا لیکن انہاں دی طبیعت چاندی کے باری بیٹھا انہاں ذرا پہنا کے آؤ میری طرفوں آپ تشریف لے آئے منڈی عثمان والا تو آپ دی اچانک کتے تشریف لے آئے نے لیکن سید زادہ جس جگہ تے آ جاوے وہ واقعی محفل جڑی ہے نا اللہ دی بارگاہ قبول ہو جاندی ہے بس سید زادے دا بعد دیدار کریا جے ہون ادھر تک ہو ذرا ایک گلاں بڑیاں لمبیاں نے لیکن میں بابا فرید رحمت اللہ علیہ دی آخری گل کرن لگا لوکی کہندے نے یہ سنیاں نے ٹونگ رچایا ہے ایک کہندے نے جی اوتھے ایک جنتی دروازہ ہے تے اسی بہشتی ٹپن چلے ہیں یہ لوگ ساڈے تے اعتراض کردے نے میں کہ بھی اعتراض تہاڈا جڑا ہے نا کچھ تسلیم کرن والا ہے لیکن میں کیا والدہ زندہ ہے جی بالکل میں کیا نبی دی حدیث نہیں پڑھی کونین دے والی نے فرمایا کہ ماں دے قدماں دے تھلے جنت ہے کہنے لگے جی بالکل علماء کول سنی ہے میں کہ ماں تھاپیاں تھپدی ہوئے ماں دیہڑی کردی ہوئے ماں لوگاں دے برتن دھوندی ہوئے ماں جڈی بھی گناہگار ہوئے بندے دی جنت او دے بولو یار اور اچھی بولو بندے دی جنت ماں دے قدماں دے تھلے جڈی بھی گناہگار ہوئے بندے دی جنت ماں دے قدماں دے تھلے تے جدو آئی نا چٹی داڑھی والے باپ دی واری کونین دے والی نے فرمایا صحابہ جی کملی والے فرمایا جنت دا درمیان والا دروازہ ویکھنا جے عرض کیتی کملی والے ویکھنا ہے فرمایا اٹھو اپنے اپنے گھرانوں چلے جاؤ فرمایا جاؤ گھر عرض کیتی کملی والے گھر بھی کوئی جنت دا درمیان والا دروازہ ہے کونین دے والی نے فرمایا اپنے باپ دی پیشانی دی جا کے زیارت کر لو فرمایا تہاڈا باپ جنت دے دروازیاں وچوں ایک دروازہ جے یہ سب میری ماں کی دعا اپنی گاڑی پہ لکھانے والوں مجھے یہ بتاؤ جب باپ جنت کا دروازہ ہے آپ مجھے یہ بتائیں کوئی حویلی ہو تو دیوار پھلانگ کے جاؤ گے یا دروازے کے رستے سے جاؤ گے دروازے تھانی جانا ہے نا تے جے قد پھلانگی تے پھر
چھتر بہن گے تے کہڑے پاسوں جانا ہے بولو تو صحیح اے مولوی کیڑی ہے میں پچھلے جمعے تینوں سیاںدا رہا میرا پتر ماشاءاللہ اے میرا شاگرد ہے تے میرے کول سیاح نہیں پچھلے جمعے اللہ پتر تینوں ہور عزتاں تے برکتاں دے تے تینوں اللہ واہ واہ مالدار کرے حضرات توجہ فرماؤ توجہ فرماؤ کندھ پھلان کے جائے کہ جتیاں بجن گیاں دروازے تے تھانی جانا پائے گا تے دروازہ تیرا باپ ہی ہولی ہولی بولو پیو دی شان جو ساڑھے واسطے بھی علمیہ بھی 50,000 روپیہ 50,000 تے گل ہی کوئی نہیں 2 لاکھ روپیہ نات خانو دے کے تے او بھی آندہ تے نالی داڑی دوڑی منا کے انج تازہ کلین شیپ ہو کے تے ممبر تے تسی پا دیں دے جو پھر انہوں آندے جے پڑھون ہیں یہ سب میری ماں کی دعا تے ماں دی شان سن دے ہو ہوں جی او تھے انہوں ایک کانچ کو پاجی جتھے ماں دی شان پہ سنانا ہے او تھے ابے دی شان بھی ہے او بھی سنا ہیں ماں دیا شانہ سن کے تے پتران دے کول تسی عزت جڑی بنوائی پھر دے جے نا یہ تھانوں بھی پتہ ہے تے مینوں بھی پتہ ہے اس واسطے ماں دا مقام ہے پر جتھے ماں دا مقام ہے اوتھے ابے دا مقام ہے قرآن پڑھ کے دیکھ لو رب نے ماں دی بڑی شان بیان فرمائی ہے پر ماں دی قسم نہیں چکی جدو قسم دی واری آئی نا رب نے بڑھے باپ دی قسم چکی ہے فرمایا مینوں فرمایا باپ دی قسم ہے فرمایا مینوں باپ دی قسم چکی ہے رب نے باپ جنت دا دروازہ تے ماں دے قدماں دے تھلے جنت او جڑی ماں دے قدماں دے تھلے تیری جنت ہے نبی نے تے گھر گھر وچ جنت رکھ جڑی ہے تو ایک بہشتی دروازے نوں روندا پیا پڑھیا ایک بہشتی دروازے نوں روندا پیا ایک بہشتی دروازے نوں پیا رونا ہے بابا فرید رحمت اللہ علیہ دے مرشد نے فرمایا جا تے شرینی لے کے آ تیرے پردادے مرشد دا اپا ختم دیوانہ تے گئے تے شرینی لین واسطے ویکھیا لوگاں دا ہجوم ہے تے پالکی وچ کسے نوں بٹھایا تے پوچھیا اے کون ہے آکھیا جی اے خواجہ نجم الدین صغرا ہے انہاں تے اوتے اس ٹائم سکرات ہے او عالم ہے انہاں اوتے تے انہاں دے منہ دے وچوں اے گل نکل گئی ہے بھی جیڑا میری زیارت کر لے گا نا او جنتی ہے تے لوگ اوتھے جانے شروع ہو گئے زیارت واسطے انہاں کہا بھی لوگاں ایتھے آنا میں آپ ہی جانا بازار دے وچ لوکی میری زیارت کردے جان گے بابا فرید نے اینی گل سنی تے ایتھے کپڑا رکھ بابا فرید رحمت اللہ علیہ نے اکھاں دے اوتے کپڑا رکھیا کپڑا رکھ کے شرینی لے کے ٹرے ٹرے مرشد دی بارگاہ دے اندر آ گئے عرض کی دل لجپالا میں خواجہ نجم الدین صغرا دا اعلان سن کے آیا وا او فرما رہا سن جڑا میری زیارت کرے گا اللہ انہوں جنت عطا کرے گا جڑا مینوں ویکھے گا اللہ جنت عطا کرے گا جڑا میری زیارت کرے گا او پکا جنتی ہے او پکا جنتی حضرت خواجہ مختار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا تو دیکھے کہ کوئی نہیں عرض کی دل لجپالا میں انہوں کی ویکھنا سی میں تے تو انہوں ویکھ بیٹھا اور تو انہوں ویکھیا کسی اور نے ویکھن دی لوڑ کوئی نہیں آپ دے مرشد نے سینے اللہ کے فرمایا فریدہ انہوں تے اعلان کی تے جڑا میرا چہرہ تکے گا وہ جنتی ہے جب میں اعلان کرنا وا جڑا تیرے بوئے وچوں لنگ جائے گا او بھی جنتی جڑا تیرے بوئے وچوں لنگ جائے گا او بھی جنتی ہے میرے رسول سے بیٹھا میں بڑا خوش نصیب ہاں او دی وجہ پتہ ہے کی ہے میں 2 ہستیاں دا ذکر کرنا ہے ایک ہستی دی راتی دربار شریف تو حاضری ہوئی ایک ہستی دی اس ہفتے دے وچ ہوئی ہے بابا فرید رحمت اللہ علیہ 5 تو لے کے 10 تک وہ دروازہ کھلتا ہے جنہوں بہشتی کہندے ہو ہاں جی اس جگہ دے ہوتے اور اینی شہد اور گواہ بڑیاں چیزیں دے ہوتے لکھیاں نے علماء نے ایک سنا دینا ایک تے ای ہے اور ایک بڑیاں چیزیں لکھیں ایک تے ہور سنو حضرت خواجہ نظام الدین محبوب الہی خواجہ نظام پاک آپ دے خلیفہ خاص آپ آندے نے کہ میں مرشد دی بارگاہ وچ بیٹھا سا آپ دی قبر تے میں ویکھیا بھی جڑا بہشتی دروازہ ہے نا اس دروازے دے وچوں نبی پاک بھی لنگے نے 4 یار بھی لنگے نے تے رب دیاں رحمتاں بھی وسدیاں پیاں نے تے خواجہ بختیار بھی نال نے ہند الولی خواجہ معین الدین بھی نال نے اللہ دا کرم ہے آندے نے میں ویکھیا کرم رب دا چھم چھم وسدا پیا ہے تے بے ساختہ آپ دی زبان دے وچوں نکل گیا اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید اللہ محمد
چھڈو یار کی تانوں میں کہاں اجے تسی مستی نہیں ہوئے اچھی فرماؤ اللہ محمد چار یار آندے نے نالے اے آوازاں آ رہی ہیں تے نالے نبی پاک فرما رہے ہیں جیڑا ایس بوئے وچوں لنگ جائے گا امن پا جائے گا جیڑا اس بوئے وچوں لنگ جائے گا وہ امن پا جائے گا ساڈے کول اینی گواہ حضرت خواجہ نظام پاک نے اس گل دے اوتے آپ فرماندے نے اس تو بعد مشہور ہو گیا اے بہشتی دروازہ ہے اے جنتی دروازہ ہے جیڑا ایتھوں لنگے گا وہ امن پا جائے گا لیکن ان دے اوتے میں ایک جھنجھوڑن دی گل کرنا صرف جنتی دروازہ لنگن دے نال بندہ جنتی نہیں ہوندا اون دے کم بھی تے فرید والے ہونے چاہیے تے جی اسی آکھے میں راتی بہشتی دروازہ لنگ آیا تے نہ نماز پڑھے تے جھوٹ تو جھوٹ بولے تے شراب پیوے تے چرس پیوے تے لوگاں دا حق مار لوے تے بہناں دا حق مار لوے تے پیڑے کم کرے تے کہے میں بہشتی ٹپیاں 50 واری بھائی تو 100 واری بھی ٹپ لے تینوں فائدہ نہیں ہونا تینوں فائدہ ادو ہوئے گا جدو میرے فرید والے کم کرے گا فائدہ کدو ہوئے گا میرے بابے بلے شاہ سرکار رحمت اللہ علیہ آپ دا بچپن ہے تے گھروں باہر نکلے نے تے آپ دے والد صاحب پریشان ہو گئے پتر کدھر چلا گیا تے آپ بچیاں وچ کھیڈ پہ کھیڈ دینے کھیڈ دینے کھیڈ بابا بلے شاہ رحمت اللہ علیہ اے پہ کھیڈ دینے آپ فرماندے نے چھینا انج چھنیندا یار وجے اللہ والی تار چھینا انج چھنیندا یار تو بچے نے اج کر کے انہاں دیاں کھیلاں بھی عجیب سن ہتھاں وچ ہتھ پا کے نا بابا بلے شاہ رحمت اللہ علیہ تے آپ فرما دے نے چھینا انج چھنیندا یار چھینا انج چھنیندا یار وجے اللہ والی تہار چھینا انج چھنیندا یار اے نالے پڑھ دے نے تے باپ آ کے ویکھن لگ پیا بھی اے کی کردے نے تے نالے آپ بچیاں نو فرما دے نے او بھائی سنو لوکاں دا جپ مالیا بابے دا جپ مال ساری عمراں تسبیح کیتی ایک نہ کتھا وال ہیں چھینا انج چھنیندا یار چھینا انج چھنیندا یار اے آپ نے آکھیا نا تے آپ دے باپ نے سن کے تے فرمایا پتر عبداللہ اے تینوں کنے سارے شعر سکھائے نے تے آپ نے فرمایا جی میں تے کسے نے سکھائے ایک بزرگ لنگے نے او پڑھتے جا رہے سی تے میں بھی پیچھے مینوں چنگے لگے تے میں پیچھے گیا میں بھی پڑھدا گیا او پڑھتے گئے تے مینوں پیچھے یاد ہو گیا تے میں پڑھنا شروع کر دیتا سینے نال لا کے گھر لے کے آئے تے ماں نو فرمایا ایندا خیال کریا کر اے کچھ ہے ہی تے کچھ بنے گا بابا فرید بھی مادر زاد ولی نے تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ بھی مادر زاد ولی نے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ ابتدائی تعلیم ماپیاں کو حاصل کی تھی تے باقی تعلیم قصور شریف وچ حاصل کی تھی آپ دے استاد دا نام سی حضرت حافظ غلام مرتضی رحمت اللہ علیہ بہت آپ دی توتی بول دی سی اے نا موضوع طویل سنن والا پھر مزہ آندا بندے نو ایک دو گلاں نال سواد نہیں آندا لیکن میریاں ایک دو گلاں نال بھی تانوں سواد آ جانا اچھی فرماؤ سبحان اللہ حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ دا تے حضرت وارث شاہ دا دور ایک ہی ہے پیار بھی بڑا سی تے کسے آپ دے استاد محترم فرماندے ہوندے سن دو شاگرد سن دو میں سید نے ایک سرنگی پھاڑ کے بیٹھ گیا تے دوجا ہیر دے پیچھے پہ گیا اے آپ کدے لاڈ وچ فرماندے ہوندے سن ایک نے سٹار پھاڑ لی تے دوسرا ہیر لکھن لگ پیا اے لاڈ وچ آپ فرماندے ہوندے سن علم حاصل کر لیا تے گھر چلے گئے تے عرض کردے نے ابا میں ساری علم تے پڑھ لیا تے ہن باطنی بھی کوئی جڑا ہے نا اے اللہ دے نال ملا دے اے مرشد کامل دی ضرورت ہے جننے بھی اولیاء اللہ نے پامیں سید تے پامیں غیر سید انہاں دی تاریخ ہسٹری پڑھ کے دیکھ لو علم پڑھے پہلے زاری پھر مرشد پکڑے مرشد تو بغیر گزارا اس تواڈے وچوں کئی بیٹھے نے جنہاں دا مرشد کوئی نہیں او آندے نے جنہاں سانو مرشد دی لوڑ ہی کوئی نہیں ڈائریکٹ ہی اللہ دے نال رابطہ ہے ساڈا میں تانوں آکھا بھی چھت تے چڑھو تے سیڑھی تو بغیر چڑھ جاؤ گے جدوں چھت دے تے سیڑھی تو بغیر نہیں چڑھ سکدے تے اللہ تک تسی بغیر وسیلے تو کیویں پہنچ سکدے او بھائی اکھ دے وچ سرمے تے ویکھ سکدے ہو سہارا لینا پائے گا کہ دا اینے دا شیشے نال اکھ دا سرما ویکھو گے تے رب نو بغیر سارے تو ہی اے معرفت دیاں گلاں
ابا جی مرشد دی ضرورت ہے، فرمایا پتر اے وظیفہ کر۔ بابا بلے شاہ وظیفہ کرن لگ پے، نوجوان وظیفہ کر دیاں وظیفہ کر دیاں۔ ایک رات بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرمانے نے وظیفہ کر دیاں، میری آنکھ لگ گئی، آنکھ لگی ایک بزرگ چٹی سفید داڑھی والے سفید لباس میرے خواب بچے آئے، عرض کی تھی لاجپالا تسی کون ہو؟ فرمایا پنجویں پشت دے وچوں میں تیرا دادا عبدالحکیم آیا وا۔ فرمایا پترا پانی پلا، عرض کی تھی لاجپالا پانی دے کوئی نہیں، اے دودھ میرے کول موجود ہے۔ فرمایا دودھ لے کے آؤ، بابا بلے شاہ نے میں دودھ پلایا، بزرگاں نے ادھا دودھ آپ پیتا ادھا مینوں پلایا، پلا کے سینے نہ لایا۔ بابا بلے شاہ فرماندے نے میرے اندر بھی روشن ہو گیا، میرا پار بھی روشن ہو گیا۔ عرض کی دل لاجپالا میری مدد کرو، مینوں مرشد کامل دی لوڑ ہے۔ فرمایا پترا جا چلا جا لاہور چلا جا مزنگ، فرمایا چلا جا لاہور مزنگ، ہوتے شاہ عنایت قادری ہے پیشے دا یارائی ہے، اندے ہاتھاں وچ ہاتھ دے لے تینوں اللہ نال ملا دے۔ آندھنے صبح اٹھا دے میں بس یار، آندھنے میں صبح اٹھیا تے بابا جی نے ساری گل دسی، فرمایا جا پترا، آندھنے میں سارا کچھ چھڑ دیتے ہوئے، آندھنے میں ٹورا لاہور میں زنگ شاہ عنایت قادری رحمت اللہ علیہ کو آ گیا، تے جا کے میں عرض کی تھی لاجپالا مرید ہونا ہے۔ آپ نے فرمایا مرید ہونے واسطے کچھ میریاں شرطاں نے، پھر مرید کراں گا۔ عرض کی تھی لاجپالا شرطاں کی نے؟ فرمایا 500 روپیہ لگے گا۔ کنا؟ 500 دے سونے دے کڑے لیا دو، 500 دا گھوڑا، 500 دا سوٹ، اے 4 چیزاں لیا مرید کر لانگا۔ تے ہون زور ہو گئی ہے، مغرب تو پہلا اے چیزاں چارے میرے کو لیا تے تینوں مرید کر لانگا۔ بابا بلے شاہ دینے میں ہون میں کتھے جامع دے کے آدھنے میں ٹوریا نا راوی کنڈے تے آکے بہ گیا۔ آدھنے اثر دی نماز دا ٹائم ہویا تے مغرب قریب تے سورج بھی ڈوبا نالا ہو گیا تے میں بھی پریشان، 4 چیزاں کتوں لے آواں۔ آدھنے اچانک سواری تے ایک بابا جی آئے تے آکے میں نو کہنے لگے اے ذرا میری ایک گنڈ ہے اینو پکڑ کے رکھ دے، اے گھوڑا ہی اینو بھی پکڑ کے رکھ تے میں ٹوبی لا کے ہونے آیا۔ بابا جی آندے نے انہاں ٹوبی لائی، میں بابا انتظار کیتا پر بابا بار بابا بلے شاہ رحمت اللہ علیہ آندے نے میں سوچیا اللہ بلو مدد آ گئی، میں وہ گڈڑی لے لئی تے سواری تے بہ گیا، گھوڑے تے بہ کے سیدھا مزنگے آیا، ٹریا شاہ عنایت قادری کو لے آیا۔ جدو شاہ عنایت قادری کو لے آیا مریداں نے ویکھیا تے ویکھ کے کہن لگے اے تے گھوڑا ساڈے پیراں دا اے۔ آندے نے میں گٹھڑی کھولی، اندے وچ ایک 500 والا سوٹ، 500 دے سونے دے کڑے تے 500 روپیہ نقدی ہے۔ میں ویکھیا اللہ دی امداد تے جدو مریداں نے ویکھیا ویکھ کے کہن لگے اے تے کنگن بھی ساڈے پیراں دے، اے تے گھوڑا بھی ساڈے پیراں دا، اے گٹھڑی بھی ساڈے پیراں دی، لگدا تو چور ہے۔ حضرت شاہ عنایت قادری حجرے وچوں نکلے، مرید کہن لگے لاجپالا اے چور پکڑا گیا، سینے نہ لا کے فرمایا نو چور نہ آکھیا جے، اے گھوڑا بھی ساڈا، اے سامان بھی ساڈا تے بلا بھی ساڈا، بلا بھی ساڈا ہے تے گھوڑا بھی ہر شے ساڈی ہے۔ مرید کر لیا، سینے نہ لایا، آندھنے اندر باہر سارا روشن ہو گیا، پھر چلے کروائے۔ ساڑھا کی حال ہے، پیر پھڑ لیا، پھر جانا قسمت یا نصیب۔ تے جی پیر صاحب آکھنا روزانہ دے کو 2 سپارے پڑھنے، تے اسی نے پیر صاحب کو توید ہی دے دیو۔ ساڑھے کو لینا ٹائم ہی کوئی نہیں۔ اے ویکھو جنہاں نے چلے کیتے، ہاں جی جدو چلے کیتے راج کے پیر نے ویکھیا بھی ہون کامل ہو گئے، فرمایا جا پتر قصور چلا جا، ٹورے قصور آ گئے۔ تو جدو قصور آئے جتھے آپ دا مزار ہے، اس سے جگہ تے آ کے بیٹھے،
ਇੱਥੇ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਹਿਸਟਰੀ ਤੁਸੀਂ ਜ਼ਿਆਦਾ ਜਾਣਦੇ ਹੋ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕਈ ਬੰਦੇ ਬੜੇ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖਣ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ, ਮੈਂ ਸੁਣੀ ਸੁਣਾਈ ਗੱਲ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਰਿਹਾ। ਇੱਥੇ ਪਠਾਨਾਂ ਦੀ ਹਕੂਮਤ ਸੀ। ਇੱਕ ਪਠਾਣੇ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਵੀ ਸੈਯਦਜ਼ਾਦਾ ਆਇਆ ਤੇ ਉੱਚਾ ਲੰਮਾ ਤੇ ਏਡੀ ਸੋਹਣੀ ਅੱਖ ਤੇ ਬੜਾ ਹੀ ਸੋਹਣਾ, ਸੈਯਦ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਸੋਹਣਾ ਨਾ ਹੋਵੇ। अब बाहर सैयदजादा मौजूद है यार, तके जे ज़ियारत सैयद न होवे तो फिर सोहना ना होवे। अगले जुम्मे में पीर नसीरुद्दीन नसीर का जिक्र करना ते नाल मैं दाता अली हजवेरी का करना है। दाता अली हजवेरी ते पीर नसीर इन दोवां दा उरस इकट्ठा ही आ गया। ये मैं अगले जुम्मे जिक्र करना है इंशाअल्लाह। पीर नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह अलैह दा दोस्तां ने किया फरमाइश सुनाने, मैं इंशाअल्लाह भी सुनावांगा, लेकिन अज इन दोनों पीरां दा जिक्र। कसूर आए ते पठानी नूं पता लगा उन्हां को रुमाल को कपड़े को तहफ तोहफे तहफ लै ते टुरी टुरी आ गई। वेखिया बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह तशरीफ फरमा, बड़ी हुस्नो जमाल दी मलका जो सामने आके खड़ी हुई तो बाबे और चेहरा इधर कर लिया, वो इधर आई तो बाबे और इधर कर लिया, वो इधर आई बाबे और इधर कर लिया। आंदी बाबा नौजवाना मैनू तो सारी दुनिया वेखण दी हसरत रखदी ते तुसीं वेंदे क्यों नहीं? आपने फरमाया बीबी तेरे अल ते मैं तां वेखां मेरा आदा माई कोजा होए, तेरे अल ते मैं तां वेखां मेरा आदा माई कोजा होए। फरमाया मैं तेनू नहीं वेखना, मेरे नाने ने मना किया, मैं तेनू नहीं वेखना, मेरे नाने ने मैं नहीं वेखना, नाने और मना किया है। आंदने ताड़े नाना कौन है? फरमाया वो नबियों में नबी ऐसे इमामुल अंबिया ठहरे। हाँ जी सच्ची ते पक्की तौबा कर ली ते आंदी ये तुसी शहर तो बाहर डेरा ला लिया, उत्थे आओ शहर में डेरा लाओ। आपने फरमाया कोई नहीं, हौली हौली शहर भी इत्थे ही आ जाए। कोनी हौली हौली वो एक बजुर्ग सन तो कब्रस्तान जाके बह गए। वो किसी ने आखा बाबा जी लोग तो शहरों के पिंडों में जाके बहते ने, तुम कब्रस्तान आके बह गए जे। आपने फरमाया कोई नहीं, हौली हौली इन्हें भी इत्थे ही आना है। वेख लो फरमाया सारे ही इत्थे आणगे। बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह नूं 12 एकड़ रकबा दिता, नाल अच्छा मकान आप दे नाल जेड़े खलीफे आए सन, तालीम दा सिलसिला शुरू हो गया, खानकाही निज़ाम शुरू हो गया। हजरत वक्त गुजरदा गया तो कसूर दे अंदर कहत पै गया। आपने फरमाया भी लोग भुखे मरन। बाबा बुल्ले शाह दे बड़े फतवे बड़ा कुछ मैं पढ़िया, बहरहाल तुहानूं कुछ नहीं सुना रहा, तुहानूं तां एवें गल्लां ही सुना रहा। बाबा जी जदों कहत पै गया ना बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह जदों कहत पिया ते आपने फरमाया आओ भाई कम करो। वो मिट्टी एक जगह ते पई सी, फरमाया चुक के अज रखो। वो जदों शाम तक लोगों ने कम करना सुबह तो लैके ते आपने मुसल्ले दे थल्लों शाम नूं पैसे दिते जाने। वो 2 बेलियां दी नीयत खराब हो गई। उन्हें आख्या बाबे होरी रोजाना मुसल्ले दे थल्लों देंदे ने ते आपां बाबे दा खजाना ही चुक के लै चलने। नौजवानों 2 बंदे आए, इन्होंने मुसल्ला चुके आओ थलों मिट्टी खोदनी शुरू कर दी। सारी रात लगे रे हथे कुछ ना आया, फिर उन्होंने बंद किया मुसल्ला उत्ते रख दिता। जो सुबह हुई दिहाड़ी करने वास्ते आ गए, दिहाड़ी करते रहे। बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह शाम का टाइम हो जाओ आपने सारियां नूं मजदूरी देनी शुरू कर दी। जदों ये दोनों आए इन्हों डबल मजदूरी अता फरमाई। हाथ बन के अर्ज करते ने लजपाला उन्होंने सिंगल मजदूरी अता फरमाई आओ सानू डबल दी जे। आपने फरमाया उन्हें हाफ टाइम लाया है, तुसी दिने भी लगे रहे हो राती भी लगे रहे। चल बुलिया चल उथे चलिए जिथे सारे अकल दे। एक नजर कर दी सी उन्हां दी काम। चलो आखिरी गल करा यार, मैं सारा कुछ मेरे कंप्यूटर में बड़ा आखिरी गल करा। बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह मुर्शद दा जवाई सी ते आ गया आप मिलन ते आप दे उस्ताद मोहतरम दी बेटी दी शादी सी। जो तो बेटी दी शादी सी ते आप उधर ही तवज्जो दी, सुनया भी गया लेकिन कोई खास तवज्जो ना दी। ऊंजे मुड़ गए ते शाह नायत ने सुनाया सुना साडे बुल्ले दा की हाल है। हुण हाँ बुल्ले दी गल बुल्ला तुहाडा रहा ही नहीं, बुल्ला बुल्ला नहीं तुहाडा रहा। सौर आन पीरां नूं चुकिया पटिया। पीरां ने आख्या अच्छा निबड़ लेने बुल्ले ना। तो फिर वेला आया भैणां ते भरजाइयां आके कहन लगियां बुल्ले शाह तू सैयद है ते किते अराई दे लड़ लग गया। उन्हां आन मेने मारे बाबा बुल्ले शाह बड़े मेने मारे। सुनावा शेर जी इजाजत है एवं कोई 2-4 मिनट मैनू दे दिओ, मैं ज्यादा नहीं लैंदे तुहाडे। आन बाबा जी ने जनाब आन उन्होंने ताने मारे ए बुल्ले नो
سمجھاون آیا بہنا تے بر جایا من لے بھلیا ساڈا کہنا تو چھڑ دے پلہ ارایا آل نبی اولاد علی نو دستوں کی لیکا لا آیا تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ جواب دے دینے آپ فرما دینے دنیا والے ہو فرمایا جیڑا سانو سید آکھے تے دوزخ ملن سزایا جیڑا سانو ارائی آکھے انہیں بہشتی پیگا پایا نوجوانوں جدو تانے میں نے پہنا دے پر جائیاں نے مارے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ بھی جلال جاگے آل نبی اولاد علی سید بال سی آپ نے فرمایا چپ کر جاؤ فرمایا جے ارائیے انہیں اپنے گولوں تے نہیں دیتا انہیں بھی تے سید گولوں لے کے دیتا ہے نوجوانوں شاہ نید قادری رحمت اللہ علیہ آپ سید زادے دے مرید سن آپ نے جو ملے اسی سید گولوں ملے آسی ادھر بابا بلے شاہ نے قصور بہ کے فرمایا جے ارائیے تو انہیں اپنے گولوں نہیں دیتا انہیں بھی تے کسے سید زادے گولوں لے کے دیتا ہے نوجوانوں ادھر مزا کے ایک پنڈ سی اس جگہ دے ہوتے پیر مرشد شاہ نید قادری کھیتی باڑی کر رہے آپ دیکھو پوٹا پتر جدا نام محمد زمان سی وہ بھی اللہ دا ولی سی انہیں بھی سنیا تینج کر کے اپنے باپ والے ویکھیا ویکھ کے کہنے لگے ابا جی سن لے آج اے بلا توڑا نہیں رہا بلا کہندے ارائیں تے اپنے گولوں تے نہیں دیتا انہاں سید گولوں لے کے دیتا ہے جدو زمان شاہ زمان نے نہیں گل کی تھی حضرت شاہ نید قادری نے پتر دی گل بھی سن لئی اپنے داماد دی گل بھی سن لئی آپ بھی جلال وچ آگئے آپ نے فرمایا پترا زمان جے بلا ساڑا نہیں رہا پھر جا چلا ہو گیا جے بلا ساڑا نہیں رہا پھر چلا ہی ہو گئے ولایت سلب ہو گئی روحانیت ختم سارا کچھ ختم بڑا پجے درادر بابا بلے شاہ رحمت اللہ علیہ بس یار 2-3 منٹ ہوتے ہو گئے پھر کس لئے سناما گے ٹائم ختم